تمام دیکھن والیاں نوں جی میری طرفوں السلام علیکم۔ امید کرنا کہ اللہ دے فضل و کرم نال سب ٹھیک ہون گے۔ تے اج میں تہانوں اک ایسے مزار شریف دی زیارت کران لے کے چلا واں، جیہڑا کہ دنیا دا تقریباً سب توں لما مزار ہے۔ اس توں لما مزار تساں اپنی زندگی وچ نہیں ویکھیا ہوئے گا۔ ایہہ مزار ہے جی گجرات دے اک گاؤں بڑیلا شریف دے وچ، جو کہ گجرات توں 40-45 کلومیٹر دی دوری تے موجود ہے۔ ایہہ مزار تہاڈے سامنے وے جی، ویکھ سکدے ہو۔ چوڑائی تقریباً 10 توں 15 فٹ دی چوڑائی ہے تے لمبائی دی گل کیتی جائے تے لمبائی کافی زیادہ وے، تقریباً 200 فٹ توں زیادہ بن جاندی ہے۔ تے ایہہ ویکھو، عقیدت منداں نے بڑی محنت نال تعمیر کیتا ہے۔ چواں پاسے پتھر لگا ہے تے حیرت دی گل ہے کہ مزار 200 فٹ توں زیادہ، تقریباً 210 فٹ مزار ہے لمبائی چ، تے سارے دے اُتے چھت پایا گیا ہے تے چھت وی سوہنا پتھر لگے ہے، بڑی محنت نال کم ہویا ہے ماشاءاللہ۔ کافی زیادہ لمبا مزار ہے۔ دیکھ سکدے ہو اندر، اندر دے حالات نیں۔ ماشاءاللہ بڑی خوبصورتی نال پتھر لگے آ۔ تے جے نام دی گل کیتی جائے تے ناں ہے انہاں دا حضرت قنبیت علیہ السلام، حضرت آدم علیہ السلام دے بیٹے نیں۔ ایتھے کنج آئے، کدوں فوت ہوئے، کنج مزار بنیا، اس بارے تے مینوں نہیں پتہ۔ تے جے اگر تاریخ ویکھی جائے تے تاریخ وچ حضرت آدم علیہ السلام توں بعد پیغمبر ہوئے حضرت شیث علیہ السلام، مطلب حضرت آدم علیہ السلام دے جانشین حضرت شیث علیہ السلام نیں۔ اگوں بابے آدم دی اولاد حضرت شیث علیہ السلام توں چلی تے اوہ پیغمبر وی ہوئے۔ تے ایتھے اگر ویکھیا جائے تے ایہہ وی حضرت آدم علیہ السلام دے بیٹے نیں تے ایہہ وی پیغمبر نیں۔ تاریخ ایہہ دسدی ہے کہ بابے آدم دے جانشین حضرت شیث نیں۔ جے اگر حضرت شیث نیں تے حضرت قنبیت فیر کیہڑی اولاد ہے، کنویں نمبر والے پتر نیں تے ایہہ وی پیغمبر نیں۔ بہرحال تاریخ جیہڑی ہے اوہ سند منگدی ہے، جو کہ ساڈے کول کوئی نہیں انہاں دے بارے۔ جو تاریخ ہے اوہ میں تہانوں دس دتی ہے۔ تے جے اگر قد دی گل کیتی جائے تے قد تے معتبر روایتاں وچ ہوندا ہے، صحیح بخاری وچ، کہ حضرت آدم علیہ السلام دا قد 60 ہتھ سی۔ 60 ہتھ تقریباً 90 فٹ دے اگے پچھے بندا وے۔ تے اس دن توں بعد قد گھٹنا شروع ہو گیا۔ بابے آدم علیہ السلام دا قد 60 ہتھ سی جدوں پیدا کیتے گئے، اس توں بعد قد گھٹنا شروع ہو گیا۔ تے انہاں دا قد جیہڑا وے 60 ہتھ توں کافی زیادہ بن جاندا وے۔ اگے ہن اللہ پاک دی ذات بہتر جاندی ہے کی حقیقت ہے۔ بہرحال دیکھو ہاں، کیمرے دی نظر جتھوں جتھوں تک جا رہی ہے، مزار شریف ہے، زیارت کرو۔ کافی لمبا مزار ہے۔ تے بڑی محنت نال تعمیر کیتا گیا ہے۔ ماشاءاللہ۔ ایہہ اُتے چادراں وی دتیاں گئیاں نیں۔ ایہدے بارے اک ہور گل وی مقامی لوکاں چ مشہور ہے کہ اگر چادر ناپ کے لیاویے تے پوری نہیں ہوندی، اندازے نال لے آوو تے پوری ہو جاندی ہے۔ ایہدے وچ کنی سچائی ہے تے کنا جھوٹ ہے، ایہہ ہن تسی ویکھن آلیاں نے اندازہ لا کے دسنا وے کمنٹ وچ۔ تے اک ہور گل وی مشہور اے کہ ہر سال قبر دی لمبائی وی میچی جاندی اے تے کدے فٹ گھٹ جاندی اے، کدے فٹ ودھ جاندی اے۔ ایہدے بارے وی تساں دسنا وے کہ گل ٹھیک اے یا کہ لوکاں وچ ویسے گل مشہور اے۔ بہرحال، دوروں دوروں لوک آؤندے نیں، اپنیاں منتاں مراداں پوریاں کراندے نیں، فاتحہ خوانی کردے نیں۔ ماشاءاللہ، لنگر 24 گھنٹے ایتھے چلدا رہندا اے۔ اوہ تے اللہ آلیاں دے ڈیرے ہر ویلے آباد رہندے نیں۔ ماشاءاللہ جی۔ بہت زیادہ لمبائی اے۔ عقل حیران ہو جاندی اے کہ ایڈا لما بندہ، جے اگر ایڈا لما بندہ سی تے اوہدے رہن واسطے وی تے کوئی جگہ ہونی اے۔ ہن عام انسان دا قد 5 فٹ، 6 فٹ تک جاندا اے تے اوہ دو دو منزلاں کوٹھیاں بناندا اے، تے جیہدا قد ای 210 فٹ سی لمبا، اوہ اندازہ لاؤ۔ بہرحال، جو تاریخ اے اوہ وی میں تہانوں دسی اے تے جو لوکاں دی عقیدت اے اوہ وی تہانوں میں دسی اے۔ کتھوں تک صحیح اے، کتھوں تک غلط اے، اوہ فیصلہ ہن تساں کرنا وے تے کمنٹ باکس وچ دسنا وے۔ ایہہ اوہناں لوکاں دے ناں لکھے نیں جنہاں دربار دی تعمیر وچ حصہ پایا وے، عقیدت منداں دے۔ تے مزار چوں باہر جس ویلے نکلیے تے اگے دروازے دے وچ ای اک ہور مزار شریف اے۔ ایہہ اوہ نیں جنہاں نے ایہہ مزار نوں تعمیر کروایا وے اپنی نگرانی وچ۔ ایہہ پڑھ سکدے او جی، حاجی عنایت، مولا غوث زمان، تحصیل کھاریاں۔ ایہناں مزار شریف تعمیر کروایا وے۔ تے نال ای مزار دے کول اک مسجد وی اے، مسجد شہداء۔ تے مزار دے احاطے وچ لنگر خانہ کھلیا اے، جتھے کہ تقریباً 24 گھنٹے لنگر چلدا رہندا اے۔ تے بوہڑ دا درخت کافی پرانا لگدا وے وی۔ تے ایہہ اک ہور گل اے کہ جتھے اللہ آلیاں دے مزار ہون، اوتھے کوئی نہ کوئی پرانا درخت اک لازمی ہوندا اے، بوہڑ دا زیادہ تر۔ تے ایتھے وی موجود اے۔ تے ایہہ مزار شریف تے حاضری دتی اے تے ہن واپسی چلے آں۔ تہانوں وی زیارت کرائی اے۔ تے اپنی رائے دا اظہار لازمی کریو۔ تے جے آویے تے ایتھے موٹر سائیکل کھلان واسطے، گڈی کھلان واسطے وی جگہ بنی اے۔ ٹوکن لیندے نیں 30 روپیے موٹر سائیکل دے، وڈی گڈی دے ہن پتہ نہیں کنے کو لیندے نیں۔ ویسے ایتھے جگہ بنی اے، گڈی شڈی کھلاؤ تے ایہناں دی نگرانی چ موٹر سائیکل کھلائی دا وے۔ تے میں عید دے دناں وچ آیا واں تے دکاناں وی لگیاں نیں، جان لگیاں اپنے بچیاں واسطے کھڈونے لے کے جاؤ، کھان پین واسطے چیزاں لے کے جاؤ۔ تے ویڈیو پسند آوے تے اپنی رائے دا اظہار کرنا وے، کتھوں تک میں غلط آکھیا، کتھوں تک ٹھیک آکھیا وے۔ کمنٹ باکس وچ دسیو۔ جو میرے نالج which سی، اوہ تہاڈے تک معلومات پہنچا چھڑی اے۔ تے ہن ملاقات ہووے دی اگوں اک ہور ویڈیو وچ۔